جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے جنہ ویکھیے مدینے دی بہار جنہ ویکھیے مدینے دی بہار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا چلو چلیے چلو چلیے چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے جتھے جبریل آکے پرانوں بچھائے وہ جتھے جبریل آکے پرانوں بچھائے وہ ایڈے سونے نے مدینے دے بازار وہ ایڈے سونے نے مدینے دے بازار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا اس کلام دا آخری جملہ پڑھنا لگا ادھر تک آجے ویکھو جی ایوب والا کیسا مکان ہے ویکھو جی ایوب والا کیسا مکان لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد جڑے جڑے بھائیاں نے نماز پڑھ لی ذرا قریب قریب ہو جو پروگرام کا باقاعدہ آغاز ہو جائے قاری صاحب دے نماز پڑھتے ہیں میں انشاءاللہ ایک دو کلام پڑھ کے قاری صاحب دا بیان شروع کرا دینا ہے جنہوں نے نماز پڑھ لی ہوتے ہیں جلدی جلدی قریب ہو جاؤ کہ جلدی پروگرام شروع ہو جائے تو جلدی ختم ہو جائے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے چند سورج ستارے اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے کم انوکھے سارے اس دے رحمت دی برسات وسائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ادھر تک آجے یونس مچھلی پیٹ دے اندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر مچھلی لے گئی وچ سمندر کیتا یاد نبی نے اللہ نو پانی دے ساتھ ادھیرے اندر پانی دے ساتھ ادھیرے اندر کیویں یار دی جان بچائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے واہ قسمت صدیق نے پائی واہ قسمت صدیق نے پائی رب اپنے محبوب دی شادی ویکھو عائشہ نال کرائی ویکھو عائشہ نال کرائی کیسی ہے بارات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے کہہ دو سبحان اللہ ایک باری پیار نال کہہ دو سبحان اللہ بچے بچے بولتے ہیں بھائی وٹے تے پتہ نہیں دم شم کران رہے تو دسو قاری صاحب ہم بھی کر دینے حافظ نظیر صاحب ماشاءاللہ دم کروا چاہنے ہیں ایک باری مبنا کہہ دو سبحان اللہ چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا سوہنے دی نگری دا ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے
کیڑے چنگے انہاں لوکاں دے نصیب نے جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے او جنہ ویکھیے مدینے دی بہار او جنہ ویکھیے مدینے دی بہار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا چلو چلیے چلو چلیے چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے جتھے جبریل آکے پرانوں بچھائے وہ جتھے جبریل آکے پرانوں بچھائے وہ ایڈے سونے نے مدینے دے بازار وہ ایڈے سونے نے مدینے دے بازار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا اس کلام دا آخری جملہ پڑھنا لگا عدت تک آجے ویکھو جی ایوب والا کیسا مکان ہے ویکھو جی ایوب والا کیسا مکان ہے جتھے آقا ہوئے پہلی بار میں خیمانے جتھے آقا ہوئے پہلی بار میں خیمانے جیڑی ڈانچی اتوں لتھے سردار جیڑی ڈانچی اتوں لتھے سردار کیسا شانہ والا خوصی رخوار سوہنے دی نگری دا چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا نعرہ تکبیر قاری صاحب دا بیان شروع کرانا ہے تسی بیدار ہو گے نعرہ تکبیر اب آپ کی اور میرے محبوب خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب خطاب فرمائیں گے بیدار ہو جائے نعرہ تکبیر وحدت کے جام پلاتا تو ہے وحدت کے جام پلاتا تو ہے وحدت کے جام پلاتا تو ہے منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر سجدوں سے تیرے کیا ہوا صدیاں گزر گئی سجدوں سے تیرے کیا ہوا صدیاں ہی گزر گئی دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر ایمان تیرا لٹ گیا رہزن کے ہاتھ سے ایمان تیرا لٹ گیا رہزن کے ہاتھ سے ایمان تیرا بچا لے وہ رہبر تلاش کر ہر شخص جر رہا ہے عداوت کی آگ سے اس آگ کو بجا دے وہ پانی تلاش کر اب آپ کی بھرپور توجہ میں خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان خطیب ذیشان مفکر اصلاح معاشرہ وکیل صحابہ وکیل دکھ انسانیت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی وطار اللہ بطول حیات کی اب آپ کی بھرپور توجہ میں تشریف لاتے ہیں میں ملتمس ہوں محترم جناب قاری احمد حسن ساجد صاحب سے وہ مائک پر تشریف لائیں اور آپ کے ساتھ محور گفتگو فرمائیں محترم جناب قاری احمد حسن ساجد صاحب رہندے سونے نبی پاک دے قریب نے جیڑے رہندے سونے نبی پاک دے قریب نے او جنہ ویکھیے مدینے دی بہار او جنہ ویکھیے مدینے دی بہار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا چلو چلیے چلو چلیے چلو چلیے نبی دے گھر بار ایک واری تے کریے دیدار سوہنے دی نگری دا جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے جنہ تھاواں دیاں قسماں رب آپ اٹھائے
जिथे जिबरील आके परां नूं बिछाए ओ जिथे जिबरील आके परां नूं बिछाए ओ एडे सोने ने मदीने दे बाजार ओ एडे सोने ने मदीने दे बाजार एक वारी ते करिए दीदार सोहने दी नगरी दा चलो चलिए नबी दे घर बार चलो चलिए नबी दे घर बार एक वारी ते करिए दीदार सोहने दी नगरी दा इस कलाम दा आखिरी जुमला पढ़ना लगा इधर तक आजे वेखो जी अयूब वाला कैसा मकान है वेखो जी अयूब वाला कैसा मकान रहंदे सोने नबी पाक दे करीब ने जेड़े रहंदे सोने नबी पाक दे करीब ने ओ जिन्ना वेखिए मदीने दी बहार ओ जिन्ना वेखिए मदीने दी बहार एक वारी ते करिए दीदार सोहने दी नगरी दा चलो चलिए चलो चलिए चलो चलिए नबी दे घर बार एक वारी ते करिए दीदार सोहने दी नगरी दा जिन्ना थावां दियां कसमां रब आप उठाए जिन्ना थावां दियां कसमां रब आप उठाए जिथे जिबरील आके परां नूं बिछाए ओ जिथे जिबरील आके परां नूं बिछाए ओ एडे सोने ने मदीने दे बाजार ओ एडे सोने ने मदीने दे बाजार एक वारी ते करिए दीदार सोहने दी नगरी दा चलो चलिए नबी दे घर बार चलो चलिए नबी दे घर बार एक वारी ते करिए दीदार सोहने दी नगरी दा इस कलाम दा आखिरी जुमला पढ़ना लगा इधर तक आजे वेखो जी अयूब वाला कैसा मकान है वेखो जी अयूब वाला कैसा